اسی مولا حسین دے نوکر ہاں، اور صرف مولا حسین دے نوکر نہیں، اسی پنج تن پاک دے سارے گھرانے دے ہی نوکر ہاں، اسی حضور دی آل دے تابعدار دے حضور دی آل دے نوکر ہاں، اونج رافضی نہیں۔ توجہ ہے کہ نا، آل محمد دے نوکر ہاں، رافضی نہیں، غلام آل رسول دے ہاں، اسی اس گھرانے دے حبدار ہاں، محبت کرن والے ہاں، اور حضور دی آل نال عشق کرن والے ہاں، حضور دی آل نال عشق کرن والے ہاں، پر صحابہ نے کانڈ کر کے نہیں، صحابہ نے کانڈ کر کے محبت نہیں کردے اسی، صحابہ دل وچ نے تے ذکر علی دا ہے، علی دل وچ تے ذکر صحابہ دا زبان تے، کہانی ونڈ تے اسی کردے ہی نہیں، کہانی ونڈ کرو، میں کہا کیوں کہانی ونڈ کریے، ساڑیاں دوویں اکھاں روشن نے، بریلی والیاں دے صدقے، آمینہ دے لال دے صدقے، پائیتن پاک دے صدقے، اللہ دے پاک فضل تے کرم نال اساں حضور دی آل دے بھی غلاماں، حضور دے صحابہ دے بھی، ایتھے ذہن وچ رکھیا جے گل۔ او میرے سنگت والے بیلیو، یارو اور عزیزو، ذہن بحال ہو، ساڈا عقیدہ لکھ لو، جس لکھنا ہوئے لکھ لے، جس پڑھنا ہوئے پڑھ لے۔ الحمدللہ رب العالمین، اسی تے بندیاں نوں سمجھاندے ہی ایویں آں، کنڈ کرنا تو پنجانو، منہ پھیرنا یارا، نہ حضور دے یاران لو منہ پھیری تے نہ پنجان کنڈ کری، کوڑا نہ بنی، یاد کر لو، کنڈ کرنا تو پنجانو، منہ پھیرنا یارانو، پنجانو جے منڑائی، مڑ چار ضروری نینا، رشتے ضروری نے نا یار ضروری نے، دن حشر دے بخششی لئی سرکار ضروری، کنڈ کرنا تو پنجانو، منہ پھیرنا یاران تو، پنجانو جے منڑائی، مڑ چار ضروری نے، پنجانو جے منڑائی۔